بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين میں پوچھے آئی دیتے چان کولوں کسے تینوں بھی کرائی اسے آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئی کدی ملک عرب دی دھرتی تے کدی ملک عرب دی دھرتی تے ایک سبڑے انگلی بکھائیے اوٹی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تو زیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے آندہ اجدہ اس مقام تے جمع ہونا احباب دا اجدی اس عظیم و شان دفاع صحابہ رضوان اللہ علیہم مجمعین کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سالیاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے آج دی کانفرنس دے منتظم برادر محترم حافظ محمد شوکت صاحب رانا محمد مجاہد صاحب دیگر انہ دی رفقا مولانا حافظ عبدالرحمن جوہر صاحب مسجدی انتظامیہ اساتذہ معاونین احباب جماعت حاجی محمد حنیف صاحب جو کہ ترجمہ کلاس دے استاد اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل ماشاءاللہ مولانا محمد یونس خلیق صاحب حافظہ اللہ دفاع صحابہ رضوان اللہ کی علیہ مجمعین دے حوالے نل بڑا جاندار شاندار کتاب فرما چکے ہیں اور میں اتنا کو حصہ ڈالاں گا اس موضوع دے اندر انہاں دی گفتگو تھوڑا جگہ پر اگے بڑھا کے اتنا کہاں گا اگر اصحاب محمد دی عزت محفوظ ہے تے اسلام محفوظ ہے
اگر نبی پاک دے یاراں دی عزت محفوظ نہیں تے اسلام بھی محفوظ ہے۔ سارے دے سارے اسلام دے گواہ کون نے؟ بولو۔ نبی پاک دیاں نمازاں دے گواہ کون؟ آپ دے حج دے گواہ کون؟ نبی پاک دے روزیاں دے گواہ کون؟ آپ دی مکے دی زندگی دے گواہ کون؟ محبوب دی ہجرت دے سفر دے گواہ کون؟ نبی پاک دے مدینے دی زندگی دے گواہ کون؟ آپ دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین دے گواہ کون؟ طلاقاں دے مسئلے نبی پاک کو سن کے اگے بیان کروالے، نکاح دے مسئلے نبی پاک کو چھوڑ کے اگے بیان کروالے۔ گل کے بولو، جرت نال بولو، غیرت نال بولو، محبت نال بولو۔ نبی پاک علیہ السلام دی 23 سالہ دور نبوت آپ دی زندگی محفوظ ہے۔ کوئی وجہ صحابہ کیونکہ نبی پاک دی ایک ایک ادا سیرت دیا کتاباں دے اندر موجود ہے، انہوں بیان کنے کیتا۔ اس واسطے میرے پیغمبر کو صحابہ کو کوئی جدا نہیں کر سکتا، صحابہ کو میرے پیغمبر کو بھی کوئی جدا کر سکتا۔ اسلام تو صحابہ کو کوئی جدا نہیں کر سکتا، صحابہ کو اسلام کو کوئی جدا کر سکتا۔ اور میرا یقین ہے، ایمان ہے، نبی پاک کا فرمان ہے، اسلام غالب ہونے واسطے آیا، مغلوب ہونے واسطے آیا۔ انشاءاللہ اسلام ہی غالب رہے گا، صحابہ کا شان بھی سلامت رہے گا، کیونکہ اسلام تد محفوظ ہے، صحابہ کی عزت محفوظ ہے۔ جے صحابہ کی عزت محفوظ نہیں تے اسلام بھی محفوظ ہے۔ ماشاءاللہ کثرت دے نال میرے کو احباب تشریف فرما لے جڑے میرے کو جمعہ پڑھتے ہیں۔ میں الحمدللہ 13 جمعے پڑھائے نظمت صحابہ باپ نے پہنتے، وہ قاری یونس خلیق صاحب بیان کر گئے ہیں، لیکن ربیع الاول دا آغاز ہو گیا ہے، آج 3 ربیع الاول ہے، اور اس مہینے کے اندر ہر مکتبہ فکر کے لوگ اپنے اپنے طریقے نال نبی پاک علیہ السلام دے اظہار محبت کرتے ہیں۔ دیوبندی بھائیاں دا اپنا طریقہ ہے نبی پاک نال محبت اظہار دا، بریلوی بھائیاں دا اپنا طریقہ ہے نبی پاک نال محبت اظہار دا۔ اسی بھی نبی پاک دے امتیاں، اسی بھی سونے دا کلمہ پڑھئے، اسی بھی نبی پاک نال پیار کرنے ہیں، سارے جہان کو بڑھ کے کرنے ہیں، اپنی مال کو بڑھ کے کرنے ہیں، اپنی اولاد کو بڑھ کے کرنے ہیں، اپنی جان کو بڑھ کے کرنے ہیں۔ ایسا کیوں نہ سونے نال محبت اظہار کریے۔ اور ویسے ایک گل اور سماعت کر لینا، اللہ کی قسم ربیع الاول ہوئے، ربیع الثانی ہوئے، جمادی الاول ہوئے، جمادی الثانی ہوئے، رجب ہوئے، شعبان ہوئے، رمضان ہوئے، شوال ہوئے، ذوالقعدہ ہوئے، ذوالحج ہوئے، اسی ہر مہینے کے اندر اپنے محبوب دی عظمت بیان کر رہے ہیں، کیونکہ نبی پاک دی عظمت کسے ایک مہینے دی محتاج ہے۔ اور نبی پاک نال صرف 10 دنوں دی خوشی نہیں، 12 دنوں دی خوشی نہیں، کئیاں اہل بیت نال محبت کیتی 10 دنوں واسطے، کئیاں نبی پاک نال محبت کیتی 12 دنوں واسطے۔ میری محبت دا عالم ہے، اللہ دی قسم میں منٹ دے ہر سیکنڈ دے اندر نبی پاک نال محبت کرنا وا، میں گھنٹے دے ہر منٹ دے اندر نبی پاک نال محبت کرنا وا، میں 24 گھنٹیاں جدرو ہر گھنٹے دے اندر نبی پاک نال محبت کرنا، مہینے دے 3 دنوں جدرو ہر دن دے اندر نبی پاک نال محبت کرنا، 12 مہینیاں دے ہر مہینے دے اندر نبی پاک نال محبت کرنا وا، کیونکہ میرے پیغمبر کی محبت اللہ دی قسم کو موسمی محبت، میرے پیغمبر دا پیار موسمی پیار نہیں، اللہ جب تک جان سلامت ہے، محبوب دا پیار سلامت ہے، اب تک زندگی سلامت ہے، محبوب دی محبت سلامت ہے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے اس سونے دی عظمت کو اپنے قرآن پاک کے اندر بیان کیتا، توجہ کرنا، اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا۔ حبیب کلیا جناب محمد صلی اللہ
ماشاءاللہ اتنا بڑا اجتماع ہے کہ سونے دا سونا نام ہے ٹھنڈ نہیں پئی محبت پیار نہ درود پاک پڑھو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ اسٹیج دی زینت مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا سردار عابد صاحب حفظہ اللہ برادر اکبر مولانا قاری محمود حسن ساکی صاحب حافظہ اللہ دیگر ماشاءاللہ مولانا رفیق صاحب دیگر علماء کرام تشریف فرمانے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے مولانا حافظ خالد محمود آزمہ سوادی صاحب حافظ اللہ اپنی جناب حاضری لگوا کے تشریف لے گئے نے مولانا ہاشم رحیم صاحب بھی آئے نے دیگر بھی علماء کرام ماشاءاللہ پنڈان کے اندر بھی تشریف فرمانے حال کے اندر بھی تشریف فرمانے اللہ سب دا آنا قبول فرمائے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا تاکہ کسی مومنہ کے سال کی تال اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر جتنے گواہ مسئلہ بیان کیتا لفظے کا قد استعمال کیتا میرے بل پجو میرا کرنا اللہ تعالیٰ نے لام کے قد استعمال کیتا لام تحقیق دا قد تحقیق دا قرآن پاک کے اندر جتنے بھی گواہ مسئلہ بیان ہویا اللہ تعالیٰ نے قد استعمال کیتا ایک مقام تے اللہ فرماتے نے فرمایا لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة وعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا فرمایا تحقیق اللہ ورنہ مومنہ تیرا دیو گیا جنہ مومنہ نے درخت کے نیچے میرے پیغمبر کے خاطر بیعت کی تھی 1400 سے آبادہ تذکرہ اتنے اللہ تعالیٰ مسئلہ بیان کیتا ایک اور مقام جیتے کائنات تیرا اپنے بڑا اہم مسئلہ بیان کر دیا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ اليوم الآخر وذكر الله كثيرا فرمایا میں کوڑے واسطے اپنے پیغمبر کی زندگی نو بہترین نمونہ بنا دیتا چوتھا مقام اللہ تعالی نے لفظ لقد استعمال فرمایا اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرمایا میرا پیغمبر کوڑے وچوں آئے میرے پیغمبر کو واٹی تکلیف برداشت کی ہوندی نبی پاک کو اپنی امت دا دکھ برداشت کی ہوندا اتے اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تاکہ اسی مومنہ تے سوال کیتا اے کائنات دے مالکا اسلام تے تیرے بڑے نے زمین نو بچھونا بنایا تے ساڈے واسطے آسمان نو چھت بنایا تے ساڈے واسطے آسمان تو رحمت دیاں بارشاں نازل کیتیاں زمین دے نو طرح طرح دے اناج پیدا کیتے اے کائنات دے مالکا ایویں تے تیرے احسان نے چاند نو چاندنی عطا کیتی اے بھی اللہ تیرا احسان ہے سورج نو روشنی عطا کیتی اے بھی تے اللہ تیرا احسان ہے ستاریاں نو چمک عطا کیتی اے بھی تے تیرا احسان ہے اے ساڈا 5-6 فٹ دا جسم بنایا اے دے اندر 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پہ گئے اللہ کو اپنی کمال قدرت دے نال کیتی یہ بھی تے
تیرا احسان ہے پر مالک آپ کس احسان دی گل کردے پے جے اللہ فرماندے نہ میں آسمان دی بلندی دی گل کردا پیا نہ زمین دی وسعت دی گل کردا پیا نہ چاند دی چاندنی دی گل کردا پیا نہ سورج دی روشنی دی گل کردا پیا نہ انسانی وجود دی گل کردا پیا اللہ سونیا کیڑیاں گلاں سمجھانا چاہندے جے کس احسان دا ذکر کرنا چاہندے جے اللہ فرماندے نے از باسا فی رسول فرمایا سی اپنا رسول بھیج کر کے تواڈے تے احسان کیتے اللہ سونیا چاند نوں احسان نہیں آکھیا سورج نوں احسان نہیں آکھیا اللہ پہاڑاں نوں احسان نہیں آکھیا سمندراں دیاں گہرائیاں نوں احسان نہیں آکھیا پہاڑاں دیاں مضبوطیاں نوں احسان نہیں آکھیا آسماناں دیاں بلندیاں نوں کائنات دے مالکا احسان نہیں آکھیا اے کیوں کہ اس باسا فی رسولا نبی پاک دی ذات دے سامنے استعمال کیتے ہیں ادھر میرے بارے کھڑا توجہ کرنا بڑا قیمتی طالب علم جملہ دینا چاہندے انسانہ سن کے سینہ ٹھر جائے وہ لوگ جڑے کہندے نے وہابی نبی پاک نوں وڈے بھرا جنہ جان دے میں اج انشاءاللہ بھلیکھے دور کر کے جانا چاہنا توجہ کرنا اللہ تعالی نے کائنات دے لوگوں چاند نوں احسان نہیں آکھیا سورج نوں احسان نہیں آکھیا زمین دی وسعت تے آسمان دی بلندی نوں احسان نہیں آکھیا میرے پیغمبر نوں بھیج کر کے لفظ احسان کیوں استعمال کیتا ہے اس وقت کائنات کا رب دسنا چاہتے کائنات روحانیوں اتنیاں زمین دیاں وسعت نہیں جتنا سونے محمد دا شان ہے اتنیاں آسماناں دیاں بلندیاں نہیں اتنا میرے سونے محمد دا شان بلند ہے اتنیاں سمندر دیاں گہرائیاں نہیں اتنا سونے محمد دا شان بلند ہے اتنی چاند دی چاندنی نہیں جتنا میرے محمد دا شان بلند ہے اتنیاں سورج دیاں روشنیاں نہیں اتنا میرے محمد دا شان بلند ہے تجھے اللہ فرما رہے ہیں اس باسا فیہم رسولا اللہ نے سانو احسان ساڈے تے احسان کیتا سانو آخری پیغمبر عطا کیتا ساڈے تے مہربانی کیتی سانو آخری نبی دا امتی بنایا میں کون شروع کے اندر بنو تڑپا جاواں تے محبت دا ترانہ گا جاواں خالقا تیریاں نے سب مہربانیاں جنہاں نو فخر ہے گڈ کے گو سبحان اللہ میرے رب دا کرم میرے رب دا فضل اللہ نے سانو نبی پاک دی امت دے اندر پیدا کیتا نبی پاک نو احسان بنا کے رحمت بنا کے بھیجیا ورنہ اساں بھی شرک کردا ہونا سی اسی بھی گناہاں دے دلدل دے اندر پھسے ہونا سی رب نے توحید دیاں دولتاں دتیاں نے رب دیاں مہربانیاں نے اللہ نے متبع سنت بنائے رب دیاں مہربانیاں نے اللہ نے دین دے رستے تے چلائے رب دیاں مہربانیاں نے مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی ولی سب تیرے زوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ کھالی جتوں دی اسی ہوش سنبھالی اسی نہ تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں کوئی کہرا خالقا تیریاں نے سب جنہ جنہ دے مہربانیاں نے بولو نا مالکا تیریاں نے سب ہر چھوٹا بولے ہر بڑا بولے خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں
اللہ تیری شان نو ویکھا چکتا کل جہان نو ویکھا دین تو جیڑے قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھا مولا تیری شان نو ویکھا چکتا کل جہان نو ویکھا دین تو جیڑے قربان ہو گئے علی عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھا مومنہ دیاں ماواں نے او جنت دیاں او راڑیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں خالقہ گل پادیو خالقہ تیریاں نے سب بڑا بڑا سعادت مندے جڑا اللہ دی کوئی دا کرانا گانا پہ خالقہ تیریاں نے سب کسے کڑے دا کمال نہیں کسے چھلے دا کمال نہیں کسے تاکے دا کمال نہیں کسے پیری دا کمال نہیں کسے ٹاکی دا کمال نہیں کسے جناب ٹالی دا کمال نہیں خالقہ تیریاں نے سب مالکہ تیریاں نے سب مہربانیاں اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا تحقیق کسی احسان کیتا اپنا رسول بھیج کر کے اللہ سنیا رسول تے بڑے آئے نے اللہ اللہ سبا لکھ کموں پیش انبیاء آئے اللہ باقی رسولان دا تے ساڑھے رسول دا فرق کیے اللہ فرماتے نے لو حدیث پاک سماعت فرمانا نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی نبی آیا کسے بستی دا نبی بڑھ کے آیا کوئی نبی آیا کسے شہر دا نبی بڑھ کے آیا لیکن اللہ تعالیٰ نے منو ہر گورے گھر کاڑے دا نبی بنا کر کے بھیجے آؤ ہر قرآن دا اعلان اللہ فرماتے نے قُلْ أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا فرمایا سونیا کائنات دے لوگاں نوں اعلان کر دیو میں تہاڈا ساریاں دا رسول بن کے آیا ہاں کوئی کسے بستی دا نبی کوئی کسے علاقے دا نبی کوئی کسے ملک دا نبی کوئی کسے ریاست دا نبی میرا پیغمبر پوری کائنات دا نبی بن کے آیا اللہ اکبر پھر میرے پیغمبر دی نبوت دا تے باقی نبیاں دا برکے دے میرے پیغمبر دی رسالت دا تے باقی رسولاں دی رسالت دا برکے دے پہلا نبی آیا وہ دے بعد دوسرا نبی آیا پہلا رسول آیا وہ دے بعد دوسرا رسول آیا تیسرے دے بعد چوتھا آیا چوتھے دے بعد پنجواں آیا ہر نبی دے بعد ہر رسول دے بعد کوئی نہ کوئی رسول نبی آندا رہیا میرے پیغمبر دے آن دے بعد اللہ فرماتے ہیں ما کان محمد ابا من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اللہ اکبر فرمایا میرے پیغمبر دے بعد قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا نہیں آ سکتا نبوت دا دروازہ بند ہو گئے رسالت دا دروازہ بند ہو گئے اللہ اکبر اور تے کوئی نبی بھی آئے گا رسول بھی آئے گا تے میرے پیغمبر دا غلام بن کے آئے گا صحیح مسلم دی روایت ہے میرے تواڈے پیو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कुर्ब क़यामत हज़रत ईसा अलैहिस्सलाम दा एक मस्जिद दे मीनारे ते नुज़ूल होएगा। दो हदीसां दे मुख्तलिफ अल्फाज ने। एक हदीस दे मुताबिक मेरे पैगंबर फरिश्ते हज़रत ईसा अलैहिस्सलाम फरिश्तियां दे परां ते पैर रख के जमीन ते उतरनगे। एक हदीस दे मुताबिक मुकामी लोग सीढ़ी लगाएंगे हज़रत ईसा जमीन ते उतराएंगे। फजर दा वक्त होएगा इमाम महदी मुसल्ले ते खड़े होंगे। हज़रत ईसा मस्जिद के अंदर दाखिल होंगे। हज़रत ईसा दे वालों दे अंदरों पानी टपकदा पिया होएगा जिन्हें दादा हुक्म दा गुस्ल करके आए। अल्लाह इमाम महदी हज़रत ईसा मुआदियां वेखणगे मुसल्ला छड़ के अलहदा हो जाणगे। अर्ज़ करनगे ईसा पैगंबर जी आओ मुसल्ले ते खड़े हो नमाज ना पढ़ाओ तुसी अल्लाह दे पैगंबर जी ते कदर ते ईसा उस जगह ते जेड़ा जुमला कहणगे ओए फैसला बादिया सियालवी कॉलोनी दे आबासिया अल्लाहु अकबर मस्जिद दे अंदर आने वाले आ अपनी किस्मत ते नाद करया कर अपने मुकद्दरों ते नाद करया कर अपनी किस्मत ते फख्र करया कर। रब ने तन उस पैगंबर दा उम्मती बनाए जिस पैगंबर दा शान इतना बुलंद है। मेरे पैगंबर फरमाते ने ईसा पैगंबर नु इमाम महदी कहणगे ईसा जी नमाज पढ़ाओ तुसी अल्लाह दे नबी दे। हज़रत ईसा कहणगे महदी नमाज तू पढ़ाएगा मैं तेरे पीछे पढ़ाऊंगा क्योंकि आज मैं इमाम बन के नहीं आया मुहम्मद दा गुलाम बन के आया। अल्लाहु अकबर ला हाय अल्लाह ताला ने मेरे मैनू तेनू जड़ा पैगंबर अता कीता मेरे वाल तवज्जो करना मेरे वाल तवज्जो करना रात गौर करना। मेरा रहबर मेरा कायद मेरा लीडर मैं जिन्नू इमाम मनिए मैं जिन्नू पीर मनिए मैं जिन्नू रहबर मनिए अल्लाह की कसम मेरे पीर वर्गा पीर कोई नहीं मेरे मुर्शद वर्गा मुर्शद कोई नहीं मेरे इमाम वर्गा इमाम कोई नहीं। लोगां पीर फड़े उन्हां पीर दे और भी पीर ने पर जेड़ा मेरा पीर है मेरे पीर दा कोई पीर बोलो असी मुर्शद खाना ओ मले जिदा अगे को मुर्शद खाना ओ बोलो नहीं। अल्लाह अकबर साडे पीर दी गल कर दियो ओ जेड़ा सब तो सोवणे ओनू पीर मनिए जिन्ना जिन्ना मने गज के गो सुभान अल्लाह एडी ढिली सुभान अल्लाह खिच के कहो सुभान अल्लाह। ओ लोग जैली पीरां दे नाम ते धमाल पांदे ने तुसी साडे असली एक नंबर पूरी कायनात को अजमत वाले शान वाले मुकाम वाले उस पीर दा नाम सुन के नीतड़ पे खिच के कहो सुभान अल्लाह। हाँ माशाअल्लाह देखो बुजुर्ग सारे सुभान अल्लाह कहते पैने ते जवान क्यों ढिले ढिले जरा जवान कहण सुभान अल्लाह। हुण पता लगे है ना जवान बोले हैं जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए जेड़ा रब दा सोगणे ओनू पीर मनिए जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए ओ जेड़ा रब दा सोगणे वल्लैल जुल्फा सोगणी पेशानी वल्लैल जुल्फा सोगटी पिछानी एवें दुनिया सोने दी दीवानी। माशाअल्लाह पसूरी साहब आ गए उन्हें अंदर ही आना है इधर मेरे वाल वेख तो जो मेरे वाल करो तो जो है हुण बाहर ते नहीं देखोगे पक्की गल है इधर मेरे वाल तो करो जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए जेड़ा रब दा सोगणे ओनू पीर मनिए जेड़ा सब को सोने वजो करना बड़ा मोहब्बत भरिया जुमला बड़ा कमाल जुमला वादा पाना ज़िक्र के शाना ते कदरा वादा पाना ज़िक्र के शाना ते कदरा जिदा कलमा पढ़िया हजरा ते शजरा जिदा कलमा पढ़िया हजरा ते शजरा ताइयो जेड़ा सब तो सोने ओनू पीर मनिए ओनू पीर
منیے جیڑا رب دا سوگنے انہوں پیر منیے تسی کیوں نہیں بول دے جیڑا سب تو سوگنے انہوں پیر منیے جیڑا رب دا سوگنے انہوں پیر منیے اور بڑا محبت بنا جملہ بڑا کمال جملہ انشاءاللہ میرا یقین ہے تڑپ کے کہے گا سبحان اللہ عظمت تشانہ وا بلے بلے عظمت تشانہ وا بلے بلے عظمت تشانہ وا بلے بلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ کے تھلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ کے تھلے جو جیڑا سب تو سونے انہوں پیر منیے انہوں پیر منیے اور سارے بھول کے گرو جان جملہ سن کے اللہ جگ وچ کو سوگنا ایسا نہ آیا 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 ان لکھ سلام جس مان جایا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خوش آمدید ویلکم جی آنو خطیب پاکستان شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب حفیظہ اللہ تشریف لے کے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ شان اہل بیت حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب ماشاء ماشاء اہلا سہلا مرحبا توجہ ہے ہاں جی توجہ کرنا مزید توجہ کرنا ماشاءاللہ چودھری غلام اللہ بڑے صاحب دی بات ہے ہاں توجہ کرنا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا ان لکھ سلام جس مان جایا ان لکھ سلام جس مان جایا آئیو جیڑا سب تو سونے انہوں پیر منیے انہوں پیر منے بڑی گونج پا دیو پتہ لگے تسی ماشاءاللہ جاگتے بیدار بیٹھے ہو جیڑا سب تو سوگنے انہوں پیر منیے جیڑا رب دا سوگنے انہوں پیر منیے اللہ تا قرآن کی اعلان کر رہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ آشم رحیم دے بوٹے کام اللہ انہوں نے سلامت رکھے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے ساڑھی جماعت نے بڑے ماشاءاللہ معروف خطیب نے انہاں دی محبت ہے ویسے تقریر کر دیا ہر پایا عجیب جہا لگتا ہے چلو انہاں دی محبت ہے قبول کر لیں تو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں انشاءاللہ چند منٹاں کی طرف اپنی بات سمیٹنا چاہ رہا ہوں حضرت حافظ محمد یوسف حضوری صاحب حافظہ اللہ تشریف لے کر کے آئے دل کرتا بڑی طویل گفتگو کردا لیکن آپ صاحب آگے ان بات مختصر کر کے چند گزارشات کر کے تواڈے کول اجازت چاہاں گا
توجہ کرنا غور کرنا، میں اسے واسطے مختصر کر دیتی توجہ کرنا، مہمان دی عزت دا خیال کرنا چاہیے، حضرات غور کرنا توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام دی عظمت، میرے پیغمبر دی شان، میرے پیغمبر دا مقام صرف 10 باتاں تواڈے سامنے 15-20 منٹاں دے اندر بیان کر کے بات ختم کر دیواں گا۔ رب تعالی نے میرے پیغمبر نو جو بھی عطا کیتا، پوری کائنات کو افضل عطا کیتا، پوری کائنات کو اعلیٰ عطا کیتا، پوری کائنات کو بلند عطا کیتا۔ میں اپنے پیغمبر علیہ السلام دی ذات پاک ویکھنا وا، قرآن پاک اعلان کر رہے، اللہ فرماتے ہیں ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ فرماتے ہیں اسی اولاد آدم دے دو خانداناں نوں زیادہ عظمت عطا کی تھی، ایک آل ابراہیم تے آل عمران، انہاں دونوں خانداناں نوں زیادہ عظمت میرے پیغمبر تے خاندان نوں ملی۔ صحیح مسلم دی روایت نبی پاک فرماتے ہیں اللہ تعالی نے حضرت ابراہیم دی اولاد دے حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دے بنو کنعان دا انتخاب فرمایا، بنو کنعان دے اللہ نے قریش کا انتخاب فرمایا، قریش کے اندر اللہ تعالی نے بنی ہاشم کا انتخاب فرمایا، اور بنی ہاشم کے اندر رب تعالی نے محمد کا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اے نبی پاک علیہ السلام کیڑیاں عظمتاں تے کیڑیاں شاناں لے کر کے آئے، کائنات دے لوگوں اللہ تعالی نے میرے پیغمبر نوں ایک ایک چیز چن چن کے عطا کی تھی۔ جس شہر کے اندر میرے پیغمبر پیدا ہوئے اس شہر کے بارے اللہ فرماتے ہیں ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اس شہر کے اندر میرے پیغمبر پیدا ہوئے اس شہر ورگا شہر کوئی نہیں۔ اللہ اکبر، کائنات کے لوگوں میرے پیغمبر علیہ السلام جس گھڑی کے اندر پیدا ہوئے اس گھڑی ورگی گھڑی کوئی نہیں۔ آئے میں قربان جاواں نبی پاک علیہ السلام دی ولادت و سعادت دے بارے سیرت نگار لکھے۔ نبی پاک علیہ السلام اس وقت اس دنیا سے تشریف لے کر کے آئے جنہوں رات دا اندھیرا آ رہا سی، دن دا اجالا، رات دا اندھیرا جا رہا سی، دن دا اجالا آ رہا سی۔ اللہ اکبر، میرے پیغمبر دے آن تو بعد اللہ دی قسمیں شرک دے اندھیرے مک گئے، گمراہیاں دے اندھیرے مک گئے۔ نبی پاک نے آ کے توحید دا اجالا کیتا، میرے پیغمبر نے آ کے سنت دا پرچار کیتا، رحمت کائنات کے معاشرے کے روز اندھیرے ختم کیتے، میرے پیغمبر نے آ کے روشنیاں دتیاں۔ اس وقت میرے پیغمبر تشریف لے کر کے آئے، فجر طلوع ہونے والی سی جدوں میرے پیغمبر دی آمد ہوئی۔ جس گھڑی کے اندر میرے پیغمبر تشریف لے کر کے آئے وہ گھڑی اللہ میرے پیغمبر جس کوٹھی کے اندر تشریف لے کر کے آئے، کائنات کے لوگ جس ہستی دا میں تذکرہ کرنا چاہنا، جس ہستی دا میں تواڈے سامنے مقام بیان کرنا چاہنا، رب تعالی نے اس ہستی کو ایک ایک چیز اللہ عطا کی دی۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دنیا پہ تشریف لے کر کے آئے، میرے پیغمبر دی ولادت ہوگی، میرے پیغمبر دی ولادت ورگی ولادت کوئی نہیں۔ آئے میں قربان جاواں، آج لوگ کہتے ہیں وہابی نبی پاک دے میلاد دے منکر نے، میلاد دا میرا ولادت ہویا کر دے، ولاد دا میلاد دا منکر دے ہوئے جڑا میرے پیغمبر نو نور مندا ہے۔ اللہ اکبر، اللہ دی قسم اس نے اپنے پیغمبر دی ولادت کو مننے آ، کیونکہ میرے پیغمبر دی ولادت کو اللہ تعالی نے قرآن پاک کے اندر بیان کیتا۔ اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک الم یجدک الم یجدک یتیما فآوی۔ اللہ اکبر، میرے پیغمبر دی
دی ولادت ہوگی. آئے میں قربان جاواں میں سیرت دیاں کتاباں اندر پڑھے ادھر میرے پیغمبر مکے دے اندر تشریف لے کر کے آئے نے. ادھر شام دے علاقے اندر دو بندے چلدے چلدے آئے مکے دیاں گلیاں دے اندر پھردے نے. مکے دیاں گلیاں دیاں جناب رونقاں تو بالا بہار ہی بہاراں برکتاں ہی برکتاں خیر خیراں ایک دوسرے نو سوال کردے نے کہندے نے یار پہلے بھی تے مکے دے اندر آیا کردے ساں ان دیاں رونقاں کوئی نہیں سی نظر آندیاں. پہلے بھی تے مکے دے اندر آیا کردے ساں ان دیاں بہاراں نظر نہیں سی آندیاں. آخر کی وجہ مکے دے اندر رونقاں بہاراں بہاراں نظر آ رہیاں نے. ایک دوسرے نال گلاں کردے پے تے پتہ کی کہندے نے اے کون آیا جتے آیا بغاراں مسکرا پئیاں. گج کے بولو محبت نال بولو اے کون آیا جتے آیا بغاراں مسکرا پئیاں. کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں. جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی اور راواں بڑی گئیاں جنت اتھاواں مسکرا پئیاں. اے کون آیا جتے آیا بغاراں مسکرا پئیاں. بڑی خوش بخت سی ڈاچی سواری کملی والے دی. حلیمہ نے آئے حلیمہ نے حلیمہ نے حلیمہ نے حلیمہ نے جتوں پھڑیاں مغاراں مسکرا پئیاں. اے کون آیا جتے آیا بغاراں مسکرا پئیاں. میرے پیغمبر صلاۃ و سلام دی آمد نبی پاک دا شان رب نے میرے پیغمبر نو جو بھی عطا کیتا اعلیٰ عطا کیتا عظمت والا عطا کیتا. میرے پیغمبر دنیا تے آ گئے 70 دناں دے ہوئے نا نبی پاک نے صلاۃ و سلام دا نام رکھ دیتا گیا نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دا نام اس نام ورگا پوری کائنات دے اندر نام کوئی نہیں. ہائے ہائے کائنات دے لوگوں ایک نام ہے جس نام لیا سینے ٹھنڈ پہ جاندی ہے تے منہ دے اندر کھنڈ پہ جاندی ہے. ایڈا پیارا نام ہے ایڈا سونا نام ہے. اللہ دی قسم ہے تھا نہیں جتھے میرے محمد دا نام نہیں. اس نام دیا تھما اللہ نے اپنے قرآن پاک کے اندر پائیاں. اللہ فرماتے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ. اللہ فرماتے نے نُزِّلَ عَلَىٰ مُحَمَّدٍ. اللہ فرماتے نے محمد رسول اللہ. اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. آئے میں قربان جاواں ایڈا سونا نام ہے. اس نام دا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر 4 جگہ تے ماشاءاللہ ساڑھے بڑے پیارے بھائی حافظ محمد عمران پٹی صاحب تشریف لے کے زیارت کرو تو جو مہربان کرو میں انشاءاللہ بار سمیٹنا چارے اغار کرنا. ایڈا سونا نام ایڈا پیارا نام ایڈی شان والا نام جتے جتے
اللہ دی قسم خدا دی خدائی اوتھے میرے مصطفیٰ دی مصطفائی جتے جتے رب دی توحید دا نعرہ اوتھے اوتھے میرے محمد دی رسالت دا نعرہ اللہ اکبر جگہ جگہ تے تذکرے اللہ آج جناب فیصلہ پاک دے اندر اللہ اکبر مسجد سیاسی کلونی دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ فیصلہ پاک دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ پنجاب دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ پاکستان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ ہندوستان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ افریقہ دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ ایشیا دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ عرب دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ اذان دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ نماز دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ قبر دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ میدان معاشر دے اندر میرے پیغمبر دے نام دا تذکرہ اج کہہ لئے او تھان تھان نہیں جتے میرے سونے دا نام نہیں اس واجہ میں جگہ جگہ تے کہدا پھرنا کہ سب نام پیارے لگے دلے ہے بکھرا نام محمد دام صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دلے ہے بکھرا نام محمد دام اللہ دے بات زمانے وچی ہے چری چام محمد دا سب نام پیارے لگے دلے ہے بکھرا نام محمد دا سنگ دل وی کون جیا جاتے مکھ تک لیندے دل دے باندے او سبحان اللہ ہج کے کہو محبت نال کہو جرت نال کہو عقیدت نال کہو پیار نال کہو سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لوکے لک کے مشرک بھی راتی اٹھے اٹھ کے دشمن بھی راتی چھپے چھپ کے آسوڑن قرآن محمد دا سب نام پیارے لگے دلے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ نے میرے پیغمبر نام دیتا تے اللہ تاکیدہ رب تعالیٰ نے میرے پیغمبر لڑک بن دیتا تے اللہ عطا کیتا اللہ کو اکبر میرے پیغمبر شام دے علاقے جندر اپنے چچا ابو طالب دنال سفر کے اندر نکلے لے اللہ رستے کے اندر کراغب جڑا جناب کدی بھی کسے قافلے والے نہیں ملیا اللہ میرے پیغمبر اس قافلے کے اندر ابو طالب بیان کر دے اللہ پہلے بھی کئی باری اس جگہ تو گزر ہویا اور راغب سن کدی نہیں آ کر کے ملیا جناب جدوں جس قافلے کے اندر میرا بھتیجا محمد اللہ ساڈے نال سی صلی اللہ علیہ وسلم اے دوڑ کر کے اپنی بلائی منزل کو ساڈے کول آیا سانو کہن لگیا میں تہاڈی مہمان نوازی کرنا چاہنا وا اللہ کو اللہ انہاں بڑا تجب دار کیتا پہلے بھی سی تو گزریا کردے سی کدی ساڈا انہیں آ کے استقبال نہیں کیتا آخر کی وجہ ہے اے ساڈا آ کر کے استقبال کردا بنا پوچھ لیا کاندے واسطے سانو آ کے ملیا تے ساڈیاں مہمان نوازیاں کردا پے اللہ کو اللہ اے میرے پیغمبر والے اشارہ کر کے کہندے آ جڑا بچہ ہے اللہ کو اللہ میں اپنے گھر دی بلائی منزل تے کھڑیا ہو کر کے ویکھے اے بچہ جدھر جاندا سی جتنے بھی درخت چڑھے اس بچے نو جھک جھک کے سلام کر دے پیسن اللہ کو اکبر اللہ اس موقع تے بڑی تاریخی جملے بولے اگر میں بیان کرا بات لمبی ہو جائے گی میرے پیغمبر رب نے لڑک پن عطا کیتا تے اللہ عطا کیتا میرے پیغمبر رب نے جوانی عطا کیتی تے اللہ عطا کیتی وہ کوئی شام دا سفر جدوں میرے پیغمبر مال تجارت لے کر کے گیا نا نبی پاک نے منڈی کے اندر مال لگا دیتا اے جناب پہلا آپ دے لوگ جڑا بھی تاجر میرے پیغمبر دے قریب تو گزر دے دیکھیں گے جدوں مال ویچ کر کے چلا جائے گا لیکن میرے پیغمبر میں کسے دی کوئی گل
گل دا جواب نہیں دیتا شامہ پہنوں نا میرے پیغمبر دا سارا مال تجارت وک گیا او تاجر جڑے میرے پیغمبر تے تنقید کر دے پیسڑ انہاں دی زبان تے کوئی جملہ سی اور جڑا نوجوان مکے تو آئے جڑا شکل دا سونے موٹا کردار دا سونا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام اللہ تعالیٰ نے حکمت عطا کی تھی تے اللہ عطا کی تھی اللہ اکبر نبی پاک دی عمر 33 34 یا 35 سال ہے اللہ اکبر مکے کے اندر حجر اسود بیت اللہ کے اندر نسب کرم دا موقع آیا نا اللہ اکبر مکے کے چودھری لڑن لگ گئے ہر کہندے میں بیت اللہ کے اندر حجر اسود نسب کرنے اگر فیصلہ ہو گیا سب تو پہلا کل جڑا بیت اللہ کے اندر تشریف لے کے آئے گا جڑا فیصلہ کر دے گا وہ دا فیصلہ مان لیا جائے گا صبح کوئی نہ میرے پیغمبر تشریف لے کر کے آئے اللہ اللہ سارے لوگ منتظر نے لیکن انہاں دیاں نظراں میرے محمد پاک تے پنجانا سارے بول کر کے کہتے نے رضینا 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 اے نوجوان جڑا فیصلہ کر دے گا سانو منظور ہے میرے پیغمبر نے سارے چودھریاں نو ایک چادر پکڑائی تے اندر حجر اسود رکھ دیتا انہاں اٹھائے اللہ اکبر میرے پیغمبر کہنے لگے انہوں اس جگہ پہ لے چلو جیتے حجر اسود نصب کرنے نبی پاک نے حجر اسود اٹھائے اس کونے کے اندر نصب کر دیتا ہے کتنی حکمت والا میرا پیغمبر کتنی دنائی والا میرا پیغمبر رب نے میرے پیغمبر کو حکمت دی تے اللہ عطا کی دی لوگوں باتاں تے بڑیاں نے میں آپ دے حسن دی گل کراں آپ دے معجزات دی گل کراں آپ دے نام دی گل کراں آپ دے درود پاک پڑھن دی گل کراں آپ مکے دی گل کراں آپ دے مدینے دی گل کراں آخری گل کر کے بات ختم کرنا چاہنا رب تعالیٰ نے جی میرے پیغمبر دا بچپن سونا بنایا ولادت با سعادت بنائی میرے پیغمبر دا نام اللہ بنایا آپ دا لڑکپن اللہ بنایا آپ دی جوانی اللہ بنائی آپ دے معجزات اللہ بنائے آپ نے حسن اللہ عطا کیتا آپ کو سیرت اللہ عطا کی دی آپ دا چہرہ خوبصورت بنایا آپ دیا ظلماں جو رب نے سونیاں بنایا رب نے جی میرے پیغمبر دے نالین تے یتین پیارے بنائے یہ میرا بردالا نے میرے پیغمبر نو یار بھی پیارے عطائے اللہ کو اکبر ایک ایک چیز رب تعالیٰ نے میرے پیغمبر نو اللہ عطا کی دی اللہ فرماتے ہیں محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اتنے اللہ میرے پیغمبر دے یار التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والغافلون لحدود اللہ کون نبی پاک دے صحابہ اولئک کتب فی قلوبہم الایمان کون نبی پاک دے صحابہ اولئک حزب اللہ کون نبی پاک دے صحابہ ولکن اللہ خبت الیکم الایمان کون نبی پاک دے صحابہ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ کون نبی پاک دے صحابہ آئے اللہ نے جنہ دے ایمان نو معیار قرار دیتا وَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ اللہ کیڑے نبی پاک دے صحابہ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ کون نبی پاک دے صحابہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی کون نبی پاک دے صحابہ اولئک هم الراشدون اولئک هم المتقون اولئک هم المفلحون کون نبی پاک دے صحابہ والذین هاجروا واخرجوا من دیارہم وأوذوا فی سبیلی وقاتلوا وقتلوا لأکفرن عنہم سیئاتہم ولأدخلنہم جنات تجری من تحتہا الانہار سواء
واللہ عنده حسن الثواب. یہ جو کریے زندہ اللہ اللہ اتنا ساری آیتاں کا ترجمہ کریے تے گل مکائیے. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. کیا شان ہے اللہ اللہ دیتا آقا آپ مسلح میرے سونے علی وی واللہ ہے پڑھیا صدیق دا بلہ ہے دردی اطاعت دا ہے معیار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. جاندی واری مسجد گونجائے مل کے پڑھو میرے آقا مدنی دا ہر یار صدیقی عمر عثمان کرار بڑا سونا. کیا شان ہے پائی یارو ان نالم نالم سارا میں دیکھا یکیاں ٹھارا نال جندڑیوں نہ تو وارا پاکاں دی محبت دا اظہار بڑا سونا صدیقی عمر عثمان کرار بڑا سونا. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیقی عمر عثمان. نبی پاک نو رب نے جو دیتا آلہ دیتا یار بھی آلہ. میرے پیغمبر دے شاگرد ہیں وہ کہتے ہیں نا شاگرداں کو استاد پہچانے آ جاندے جڑا میرے محمد دے یاراں تے گل کردے نبی پاک دی ذات تے گل کردے. وہ بڑا بڑا بدبخت ہے بڑا بڑا لعین ہے دنیا دا بدترین ہے جڑا اصحاب محمد دا گستاخ ہے. اللہ تعالیٰ سانو صحیح معنی اندر نبی پاک دی سیرت آپ دی سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. صحابہ اہل بیت دی اللہ سچی محبت نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.